میرے سنگیو، ساتھیو تے مترو، تسیں دیکھ رہے او اپنا پنجاب 444 یوٹیوب چینل تے تسیں کر دیو ایہنوں سبسکرائب تے تہاڈیاں محبتاں دا شکریہ۔ میرے سنگیو، ساتھیو تے مترو، میں جیہڑے پنڈ دی اج تہانوں سیر کرا رہیا واں، جیہڑا پنڈ دا میں تہانوں اج وزٹ کرا رہیا، ایہدے چاروں طرف شہر آباد اے تے چاراں طرف تے وڈیاں وڈیاں کوٹھیاں تے درمیان دے وچ ایہہ پنڈ اے تے پنڈ دے وچ صفائی ستھرا دا تے نظام بالکل ہی نہ ہون دے برابر اے۔ گلیاں دے وچ جگہ جگہ پانی کھلوتے اے، روڈ جیہڑے نیں اوہ ٹٹے پھٹے تے نہ کوئی ایتھے سیوریج دا صحیح نظام اے تے نہ ہی ایتھے کوئی خاص صفائی دا نظام اے۔ تسیں دیکھ رہے او اپنا پنجاب 444 یوٹیوب چینل تے میں جیہڑے اج تہانوں گراں دی ایس وزٹ کرا رہیا واں، جیہڑا گراں تہانوں دکھا رہیا واں، ایہدی تسیں خود ہی ویڈیو تے اندازہ لا رہے او کہ ایہدی صفائی ستھرائی دا کتنا کو نظام اے۔ ایتھے زیادہ تر لوک جیہڑے نیں اوہ باہروں آ کے کرائے تے آباد نیں۔ ایتھے جیہڑے مقامی لوک نیں اوہناں نے چھوٹے چھوٹے مکان بنا کے تے باہر والیاں لوکاں نوں، جیہڑے لیبر طبقہ نیں، جیہڑے باہروں کم کرن آؤندے نیں پراں شہر دے وچ، اوہناں نوں ہی کرائے تے دتے نیں۔ لہٰذا جیہڑے نیں اوہ لوک وی ایتھے آباد نیں تے اوہ ایتھے ہی جیہڑے نیں کرائے دار وی آباد نیں۔ ایتھے زیادہ تر دکاناں جیہڑیاں نیں اوہ ایہہ چھوٹیاں چھوٹیاں دکاناں نیں تے جیہدے وچ ساریاں تقریباً جیہڑیاں دکاناں موجود نیں تے ہر قسم دی دکان تقریباً جیہڑی اوہ موجود ہی اے۔ سستی کر کے لوک ایسے جگہ تے آباد ہوندے نیں تاکہ اوہناں نوں جیہڑی اے سستیاں چیزاں مل جان۔ لیبر نوں جیہڑی اوہ رہائش وی سستی ملدی اے۔ تے ایہہ تسیں دیکھ رہے او کہ صفائی ستھرائی کتنی کو اے۔ لہٰذا اس گراں دے صفائی ستھرائی دا نظام تے نہ ہون دے برابر ہی اے۔ ایہدے جیہڑا سائیڈ دے نال چاروں طرف جیہڑا شہر آباد اے، اوہ سوہنا سنکھا تے صاف ستھرے روڈ تے صاف ستھرا سیوریج دا نظام تے صفائی ستھرائی اوتھے دے زبردست، سیکیورٹی دا وی زبردست نظام تے بہت ہی خوبصورت چاروں طرف جیہڑا ایہدے توں جیہڑے ایہہ پنڈ توں شہر آباد اے، اوتھے پارک ہر چیز موجود اے۔ لیکن اس پنڈ دے وچ جیہڑی اے اوہ تقریباً کوئی شے وی، کوئی خاص صفائی والی کوئی خاص چیز موجود نہیں اے۔ میرے سنگیو، ساتھیو تے مترو، تسیں کرنا اس چینل نوں سبسکرائب تے اپنا پنجاب 444 نوں، تے تہاڈیاں محبتاں دا ہووے دا شکریہ۔ ایہہ ہن اسیں جیہڑے آں شہر دے وچ داخل ہو گئے آں، جدھر جیہڑیاں بڑیاں بڑیاں کوٹھیاں آباد نیں تے وڈے وڈے لوک رہندے نیں تے اوہناں نے صاف ستھرا نظام جیہڑا اوہ رکھیا اے۔ لہٰذا جتنی وی اس شہر دے وچ آ کے لوک مزدوری یا گھراں چ کم کردے نیں، اوہناں دی زیادہ تر رہائشاں جیہڑیاں نیں اوہ ایسے پنڈ دے وچ ہی رہائش پذیر نیں۔ تے اوہ ایتھے سارا رات آ کے اوہ ایتھے رہندے نیں تے دنے اپنی مزدوری شہر دے وچ کردے نیں۔ تے ایہدے نال ہی مینوں دیو اجازت، رب راکھا، ملاں گے فیر اک نویں۔